آگے بڑھنے سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے۔ اللہ ایک کعبہ تو دکھا دے تے توڑ تینوں کیڑی گل دی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ اے جنتی لوگ نے سارے، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا، میں اہل بیت دا نوکر۔ میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی، کراں میں ساری عمرانو کری اس آشیانے دی۔ علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، ہے ورثہ اہل ایمان دا۔ یہ جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا۔ صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن، صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن، تے اہل بیت بھی ہر ویلے دم اونا دا بھر دے سن۔ اونا وچکار رہندا سی سدا موسم بہاراں دا، اونا وچکار رہندا سی سدا موسم بہاراں دا۔ او بندے سب اللہ دے نے تے امتی سب محمد دے، او بندے سب اللہ دے نے تے امتی سب محمد دے، او تابع سب شریعت دے تے رہبر ساری امت دے۔ تو پھڑیو نا دا راہ صابر، تو پھڑیو نا دا راہ صابر، یہی راہ ہے جے جنتاں دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات بابرکت واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب خدا پیغمبر رب ارض السما والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ جتھے ایک پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام لیٹے نے، اللہ انہاں دی قبر تے کروڑاں درود و سلام نازل فرمائے۔ میری طرفوں اور تہاڈی طرفوں عزیز بھائیو، عزیز ساتھیو، اے اللہ پاک دا احسان ہے کہ جس اللہ پاک نے اس گئے گزرے دور دے اندر نفسا نفسی دے عالم دے اندر اپنے گھر دے اندر آن دی، جمع ہون دی، بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ کو دعا کرو اللہ مل بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔
ہمیشہ تو ایک بات چلتی آ رہی ہے، اگر کوئی بچہ اللہ انہوں عزت دے دے، ترقی دے دے، ان دی عزت نو ان دی ترقی نو ویکھ کے تے دو ہستیاں ایسیاں نے جڑیاں بڑیاں خوش ہوندیاں نے۔ انہاں وچوں سب تو پہلی ہستی جنہاں نو والدین کہا جاندا ہے۔ بچے نو اللہ عزتاں دے نا تے ماں باپ خوشی نال کہندا ہے کہ اے میرا پتر ہے، اے میرا بیٹا ہے۔ اور دوسری ہستی جنہاں نو استاد محترم کہا جاندا ہے، انہاں نو بھی بڑی خوشی ہوندی ہے۔ وہ لوگاں نو دستے نے کہ اے جڑا بچہ ہے نا اے میرا شاگرد ہے۔ اے ایک اللہ پاک نے اے جڑی ہمت، اے جگرا، اے اللہ نے صرف دو ہستیاں دے سینے دے اندر رکھیا جے۔ باقی دنیا دار لوگ اللہ دی قسمیں بڑا حسد کرتے نے، بڑا بغض رکھتے نے دل دے اندر۔ دعا کرو اللہ پاک انہاں ہستیاں نو جنہاں دیاں ہستیاں زندہ نے، اللہ انہاں نو خدمت کرن دی توفیق عطا فرما دے، اور جنہاں دیاں ہستیاں چلے گئیاں نے اللہ انہاں دے حال تے کروڑا رحمتاں نازل فرما دے۔ میری مراد میرے استاد محترم قاری عبدالرؤف صاحب، میں انہاں دے نال بڑا پیار کردا ہاں۔ یہ میرے استاد نے، انہاں نے مینوں آکھیا کہ بیٹا تو جمعہ پڑھائیں، اور میں انہاں دی موجودگی دے اندر چند تہاڈے سامنے شان اہل بیت دے اُتے معروضات نو پیش کراں گا۔ دعا کرو اللہ شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرما دے۔ اہل بیت، اہل دا معنی ہوندا ہے والے، بیت دا معنی ہے گھر۔ اہل بیت تو مراد ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر والے، جڑے پاک پیغمبر دے گھر والے نے، جڑے مصطفیٰ دا خان وعدہ ہے، جڑا مصطفیٰ دا گھرانہ ہے، انہوں اہل بیت کہا جاندا ہے۔ اسی تسی گناہ کردے ہاں، اللہ پاک فرماندے نے وہ بندے گناہ کر لے، زیادتیاں کر لیاں، شرک کر لے، جتنے بڑے وڈے ظلم کر لینی، معافی منگے گا تے میں تینوں معاف کر دیاں گا۔ گناہ تیرے سمندر دے برابر کیوں نہ ہون، میں سارے ہی معاف کر دیاں گا۔ زمین و آسمان دا خلا بھر جائے، معافی مانگ لے میں تینوں معاف کر دیاں گا۔ لیکن ایک شان، ایک مقام اللہ پاک نے اہل بیت نو دیتا ہے۔ وہ کی مقام ہے؟ اللہ پاک نے اہل بیت دے بارے دے اندر آکھیا، آؤ اللہ دا قرآن سنیے۔ اللہ پاک فرماندے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک فرماندے نے، اللہ پاک فرماندے نے میں نبی دے اہل بیت نو پاک کر دیتا۔ تسی گناہ کر دے ہو، اللہ کہندے نے معافی منگو گے تے پھر معافی ملے گی۔ اہل بیت کون نے؟ اللہ اکبر، اللہ سونے تینوں پاک پیغمبر دے فرمان سنا دیاں۔ کون؟ میرے مصطفیٰ نے، جڑے اپنی مرضی دے نال گل نہیں کر دے، او جدوں بول دے نے اللہ دے حکم دے نال بول دے نے، جدوں لب کھولے اللہ دے حکم دے نال کھول دے نے۔ اے میں نہیں کہندا، میرے اللہ دا قرآن کہندا، اے میں نہیں کہندا، اللہ ذوالجلال دی زبان ہے۔ مولا فرماندے نے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ اللہ پاک فرماندے نے او سونیا تیری زبان تے میں گلاں کردا۔ اہل بیت نبی دے پاک نے، اے نبی دی بھی زبان ہے تے اللہ دی بھی زبان ہے، کیونکہ مولا فرماندے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اسی تیرے اہل بیت نو پاک کر دیتا، اسی تیرے خانوادے نو پاک کر دیتا، اسی تیرے گھرانے نو پاک کر دیتا۔ سونیا ہن ویکھیے نا کہ مصطفیٰ دا گھرانہ کیڑا ہے، مصطفیٰ دا خانوادہ کون نے؟ میرے پاک پیغمبر دے گھر دے اندر کیڑے کیڑے شامل نے؟ کئی لوگ آندے نے جی بیٹیاں شامل نے، کئی لوگ آندے نے جی فلاں شامل ہے۔ اسی کسے دیاں گلاں تے یقین نہیں کردے، اسی اللہ دے قرآن کو لو پوچھ دیاں یا صاحب قرآن کو لو پوچھ دیاں۔ محبوب سونیا اے تے دس دیو تواڈے اہل بیت دے اندر
اندر کون کون نے اللہ دا قرآن سے اللہ دے کو ایسے مقام تے اللہ نے شروع دے اندر فرمایا اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء اللہ پاک فرماندے نے اے میرے پاک پیغمبر اعلان کر دیو اے جڑیاں مومناں دیاں ماواں نے اے تہاڈیاں بیویاں جڑیاں نے مومناں دیاں ماواں لگدیاں نے اے اہل بیت دے اندر شامل نے اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اللہ پاک کی فرماندے نے اے جڑیاں نبی دیاں بیویاں نے اہل بیت دے اندر شامل نے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں لگدیاں نے اس طرح گل کر دئیے تے گل غلط نہیں ہوئے گی ماں جی سیدہ ختیجہ مومنہ دی ماں لگ دیے ماں جی سیدہ سودا مومنہ دی ماں لگ دیے ماں جی سیدہ عائشہ مومنہ دی ماں لگ دیے ماں جی سیدہ حفصہ مومنہ دی ماں لگ دیے ماں جی سیدہ زینب مومنہ دی ماں لگ دیے ماں جی سلمہ مومنہ دی ماں لگ دیے ماں جی ختیجہ مومنہ دی ماں لگ دیے ماں جی سیدہ زینب بنت جاش مومنہ دی ماں لگ دیے ماں جی جویریہ مومنہ دی ماں لگ دیے ماں جی صفیہ مومنہ دی ماں لگ دیے ماں جی ام حبیبہ مومنہ دی ماں لگ دیے ماں جی میمونہ مومنہ دی ماں لگ دیے اے جنیاں میرے پاک پیغمبر دیاں بیویاں نے اے ساریاں مومنہ دیاں ماواں لگ دیاں نے وقت اجازت نہیں دیندا نہیں تے جڑیاں لا دینیاں سن آ سونے آج ایک ماں دا تذکرہ کر کے گل نوں اگے لے کے چلیے ذکر کیڑی ماں دا شروع ہون لگا ماں جی سیدہ طیبہ طاہرہ مطہرہ زکیہ حافظہ عالمہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی ماں جی عائشہ دا ذکر کرن لگے ہاں توجہ میری طرف رکھو میرے وال دیکھو میں تہاڈے واسطے محنت کر کے لے آیا تسی میرے وال دیکھو میں تہاڈے وال دیکھا مینوں بھی پتہ لگے میں کچھ بیان کر رہا تہانوں بھی پتہ لگے تسی کوئی سن رہے ہو بھائیو جاگ کے بیٹھو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دا ذکر ہے اج کسے وڈیرے دے چودھری دے وڈے دا ذکر کیتا جائے تو لوگ بڑے غور نہ سنتے ہیں لو جی یہ ساڈا چودھری سی یہ ساڈا ایم پی اے ایم این اے میں ادھر ذکر میں پاک محمد دے گھر دا کر رہے ہیں ذرا توجہ تسی کرنی ہے کنہ دا ذکر ہو رہا ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ایک کون ماں جی نے اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا ان دی تفسیر ماں جی عائشہ صدیقہ نے اللہ پاک نے قرآن دے اندر کی فرمایا اللہ فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ فرماندے نے محبوب سونیا جیڑا بندہ اللہ کو ڈر گیا فرمایا دو جنتاں دے واسطے رکھ دیتیاں نے دو جنتاں انہوں ملن گیاں جڑا میرے کو ڈر گیا والی من خاف مقام ربہ جنتان اللہ کو ڈرن والا دو جنتاں دا قدار ہوئے گا میرے پاک پیغمبر دا شہر مدینہ ہے دعا کرو اللہ زیارتاں کروا دے وے اللہ اپنی رحمت دے نال مکے مدینے دیاں زیارتاں کروا دے سونے میرے استادہ نے کہہ دیتا محبت دی بولی پا دے یہ مولا ساڈے ویزے لوا دے مکے مدینے دے اللہ ساڈے ویزے لوا دے مکے مدینے دے مولا ساڈے ویزے لوا دے مکے مدینے دے مکے شہر دیاں کیا باتاں نے مکے شہر دیاں کیا باتاں نے طیبہ دیاں روشن راتاں نے جدوں امتی پڑھ دے نعتاں نے دکھ مٹ جاندے نے سینے دے اللہ ساڈے ویزے لوا دے مکے مدینے دے
مولا ساڈے ویزے لوا دے مکے مدینے دے اوئے اتھے خوف نہ کوئی خطرے نے اتھے خوف نہ کوئی خطرے نے کھجیاں دے سوہنے پترے نے رے ڈگ دے اوتھے قطرے نے میرے پاک نبی دے پسینے دے اللہ ساڈے ویزے لوا دے مکے مدینے دے مولا ساڈے ویزے لوا دے مکے مدینے دے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا شہر مدینہ ہے تے میرے پاک پیغمبر اپنے گھر دے اندر تشریف لے کے آئے ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں نے تے رو رہیاں نے آقا فرماندے نے ماں یبکی کا یا عائشہ رونا کیڑی گل دا ہے عائشہ پیاری ہے کیوں رو رہی ہیں میری حمیرہ کیوں رو رہی ہیں میری عائش کیوں رو رہی ہیں امی عائشہ صدیقہ فرماندیاں نے ذکرت موتی میرے پاک محبوب پیغمبر جند جیوی ہو میرا لال پیغمبر جوانیاں مانے ہو میرا سونا پیغمبر تیری زندگی دا داغا لمحہ ہوئی ہو میرا لال پیغمبر محبوب سونے ہو عائشہ نو موت یاد آ گئی ہے آج موت یاد کر کے ماں عائشہ رو رہیاں نے پتہ چلے قرآن اللہ نے اتاریا تفسیر نبی دے گھر دے اندر اللہ فرماندے نے والی من خافا مقام ربی جنتان جیڑا ڈر گیا میں جنتاں دا وارث بناواں گا ماں عائشہ اپنے گھر دے اندر بیٹھ کے روندیاں نے یار کیوں تینوں شرم نہیں آندی زبان چلان لگیاں کیوں تینوں اللہ کو ڈر نہیں لگدا زبان استعمال کرن لگیاں او تے پاک نبی دی پاک بیوی سی او تے طیب نبی دی طیب بیوی سی او تے قاری نبی دی قاریہ بیوی سی حافظ نبی دی حافظہ بیوی سی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آتے انہیں امی عائشہ دا ذکر ہوئے نا تے میرا دل نہیں کردا میں ترانہ بول کے اگے نہ جاواں کی شان دسامی عائشہ دا کی شان دسامی عائشہ دا جندی شان دے وچ قرآن آیا جندے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے تے بیٹی پاک صدیق دیے اس تے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے اللہ اکبر اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل بیت دے اندر نبی دیاں بیویاں شامل نے اللہ اکبر اللہ پاک نے تے ماں جی عائشہ دیاں صفائیاں دتیاں نے ساریاں نبی دیاں بیویاں اہل بیت دے اندر شامل نے بیویاں تو بعد بیٹیاں آندیاں نے آزر اللہ دا قرآن سنا دیاں اللہ پاک کی فرماندے نے یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین اللہ پاک نے فرمایا محبوب پیارے ہو تواڈیاں بیٹیاں اہل بیت دے اندر شامل نے اللہ اکبر اللہ سیدہ زینب اہل بیت دے اندر شامل نے سیدہ رقیہ اہل بیت دے اندر شامل نے سیدہ کلثوم اہل بیت دے اندر شامل نے سیدہ فاطمہ زہرا اہل بیت دے اندر شامل نے یار ایک درس بھی دے جاوانا اللہ دا واسطہ جے اپنے بچیاں نو مومنہ
मोमनीन मोमना दियां मावां दा नबी पाक दियां बीवियां दे नाम याद करवाया करो ना, अपने बच्चों नूं नबी दियां बेटियां दे नाम याद कराया करो ताकि तुहाडे बच्चों ते कोई जालम हमला ना कर देवे। याद करा, तेरे घराने नूं पता होना चाहिए है नबी दियां बीवियां दा नाम की है, तेरे घराने नूं पता होना चाहिए है नबी दी बेटियां दा नाम की है। फिल्मां दे एक्टरां दे नाम याद ने, फिल्मां ड्रामियां वालियां दे नाम याद ने, नहीं याद ते नबी दियां बेटियां दे नाम याद कोई नहीं। तेरे बच्चियां नूं निक्कियां निक्कियां बच्चियां नूं मोटू पतलू ते याद ने, लेकिन नबी दी बेटियां दे नाम याद कोई नहीं। यार केड़े केड़े दर्द बयान करा तेरे सामने, कदी याद कराया करना, अपने बच्चियां नूं बिठा लिया करना, बिठा के कहानियां सुनाया कर नबी दियां बेटियां दियां, दास्ताना सुनाया कर नबी दियां बेटियां दियां, दास्ताना सुनाया कर नबी दे घर दियां, किस्से सुनाया कर नबी दे घर दे। लोगां दे किस्से सुनाना है, नबी दे घर दे किस्से क्यों नहीं सुनांदा? लोगां दियां गल्लां करदा है, नबी दे घर दियां गल्लां क्यों नहीं करदा? तेनू फिल्मां ड्रामियां दे एक्टरां दे नाम याद ने, नबी दे घराने दे नाम क्यों नहीं याद ना? अल्लाह दा वास्ता जे अपने बच्चियां नू नबी दे घराने दे नाम याद कराओ ना। माँ जी सैयदा ज़ैनब मेरे पाक मुहम्मद दी बेटी है, माँ जी रुकैया मेरे पाक मुहम्मद दी बेटी है, माँ जी उम्मे कुलसूम मेरे पाक पैगंबर दी बेटी है, माँ जी फातिमा तो ज़हरा मेरे मुस्तफ़ा दी बेटी है। क्यों यार तेनू अल्लाह दे नबी दियां बेटियां न चंगियां क्यों नहीं लगदियां? क्यों तेनू उन्हां दे नाम क्यों नहीं चंगे लगदे? ओ सारियां अज़मतां वालियां सन, सारियां शानां वालियां सन, लेकिन तज़करा माँ जी सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा करके अगे चलांगे। अहले बैत दे अंदर नबी दियां चारों बेटियां शामिल ने, वक्त इजाज़त नहीं देंदा, नहीं तो जड़ियां लानियां सन्ना। तेनू फातिमा तो ज़हरा दा बात सुना दियां। कौन फातिमा? मेरे पाक पैगंबर दी बेटी फातिमा। कौन फातिमा? हैदर दे दिल दा करार फातिमा। कौन फातिमा? हसनैन दी अम्मा जान फातिमा। कौन फातिमा? मौसम दी अम्मा जान फातिमा। यो फातिमा है मेरे पाक पैगंबर दा शहर मदीना है। सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा आंदियां ने, अली जी लगदा है मेरा आखिरी टाइम आ गया है, अली जी लगदा है मेरा आखिरी वक्त आ गया है ना। अली जी इस तरह करे जे जिस वक्त मैं फौत हो जावां फातिमा दा जनाजा रात नूं उठाया जे। हज़रत अली पुछदे ने फातिमा गल की है? दिन दे उजाले दे अंदर जनाजा उठावांगे ते ज़्यादा लोग शरीक होंगे। सैयदा फातिमा आंदियां ने, अली प्यारिओ मेरा दिल करदा है, मेरा दिल नहीं करदा ते मेरे मैयत ते भी किसी गैर महरम दी नज़र पै जाए ना। अज तू अपनी बहू बेटियां नूं बाजार दे अंदर लैके जाना है ना, तू चाहना है असी इज्जतदार भी होइए, तू ये भी चाहना है फ्रंट सीट ते मेरी बहू बेटी बैठी होए ना, तू चाहना साडे मुआशरे दे अंदर इज्जत भी होए ना, तू ये भी चाहना है कि लोग मेरी बेटी नूं वेख के ते फैशन हासिल कर लेना। यार दो रंगी छोड़ के यक रंग हो जा, या सरासर मोम हो जा, या सरासर संग हो जा। नबी दी बेटियां दी जनाजा रात नूं उठाया जे, मेरे जनाजे तेरे किसे दी नज़र ना पै जाए। अल्लाह दी कसम उठा के आना सोने जे मुर्दा औरत ते फौत शुदा औरत दा मुँह वेखना जायज़ नहीं हो ते जिंदा औरतां दे भी चेहरे तकने जायज़ कोई नहीं, जिंदा औरतां नूं भी तकना जायज़ कोई नहीं। ये नबी दी बेटी है सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बेटी, शर्मो हया दी पैकर जनाब फातिमा तो ज़हरा। अल्लाहु अकबर अल्लाह। बेटियां तो बाद मेरे पाक पैगंबर दी बेटियां तो बाद अहले बैत दे अंदर जनाब अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने। ये कौन अली है? अल्लाह दा शेर अली है। ये कौन अली है? मुत्तकी अली है। ये कौन अली? परहेजगार अली जे। ये कौन अली? कारी कुरान अली जे। ये कौन अली? असदुल्ला अली जे। ये कौन अली? सैफुल्ला अली है। ये कौन अली है? निमासी अली जे, तहज्जुद गुजार अली जे, अल्लाह दा वली अली जे, अल्लाह दा शेर अली है, अल्लाह दा प्यारा अली जे, अबू बकर दा वीर अली जे, उमर फारूक दा वीर अली जे, उस्मान दा वीर अली जे, सहाबा दा वीर अली जे। अल्लाह दी कसम उठा के आना मां मिंबर रसूल ते खड़ा हो के आना। अली ते सिद्दीक दे अंदर मुखालफतां कोई नहीं सन, अली ते उमर दे अंदर
मुखालफत कोई नहीं सन, ये दोनों अपने वीर सन, ये दोनों आपस के अंदर भाई भाई सन। सहाबा सारे ही आपस के अंदर भाई ने। ओ यार तू नबी दे यारां नू नबी दा यार क्यों नहीं मनदा, नबी दे दोस्तां नू नबी दा दोस्त क्यों नहीं मनदा। आप तू हदीस सुन के आना जी अल मुस्लिम आखुल मुस्लिम, क्या नबी दे यारां ने हदीस नहीं सी सुनी? क्या जिन्हां ने तकिया मुस्तफा नू उन्हां ने हदीस नहीं सुनी सी? वो भी ते मुस्तफा दे दीवाने सन, उन्होंने ते जाना दे दित्तियां, अपने माल दे दिते। रब्बे मुहम्मद की कसम उठा के आना वा, असी सारे मिल के अल्लाह दे रास्ते दे अंदर सारी ज़मीन नू सदका कर दईए, रूहे ज़मीन ते जितना है सारा कुछ सजदा कर दईए, सारा कुछ अल्लाह दे राह दे अंदर दे दईए। सहाबी एक खजूर अल्लाह दे राह दे अंदर देवे, असी तावी मुकाम नू नहीं पहुँच सकते। इतना मुकाम है मुस्तफा दे यारां दा, उन्हां दा आपस के अंदर प्यार सी, आपस के अंदर मुहब्बत सी, उन्हां दी आपस के अंदर प्यार करते सन। अहले बैत दे नाल सहाबा प्यार करते सन, सहाबा अहले बैत दे नाल प्यार करते सन। ये जनाब अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हो ये अहले बैत दे अंदर शामिल ने। ये ओ अली ने जिन्होंने मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे ने, सुबह झंडा मैं उस बंदे नू देंगा जिंदे हाथ ते अल्लाह फतह करेगा। सहाबा कहंदे ने असी दिल दे अंदर तमन्ना होई अल्लाह साडा नाम आ जाए, लेकिन सुबह हुई मेरे पाक पैगंबर फरमांदे आई ना अली इब्न तालिब, अली इब्न तालिब किधर है? सहाबा कहन लगे महबूब सोने उन्हां दियां अखां खराब ने, उन्हां दियां अखां खराब ने। मेरे पाक पैगंबर ने अपना लवाब निकालिया, जनाब अली दियां अखां ते लाया, अल्लाह ने शिफा अता फरमा दी। लब लग्या पीड़ा मुकियां ने, लब लग्या पीड़ा मुकियां ने, जुड़ गईयां हड्डियां टुटियां ने, भुखा मुकियां ने लशकीर दियां, वाशाना बदर मुनीर दियां। अल्लाह दे पाक पैगंबर दे अहले बैत दे विचों जनाब अली उल मुर्तज़ा नाम भी लेना है ते अच्छे तरीके दे नाल लेना है, जनाब अली दा तज़करा भी करना है ते अच्छे तरीके दे नाल करना है। ये नहीं ते सिगरेट पी के, सूटा ला के, बूटी पी के, शराब पी के जनाब अली दा नाम लवें तो भी पुट्ठा नाम लवें। तेनू अल्लाह कोलों डर क्यों नहीं लगदा? यार नाम लेना अली दा ते तरीका इख्तियार करया कर, वुज़ू कर लिया कर। जनाब अली दा जिक्र करन तो पहले अल्लाह दी कसम है उन्हां दा जिक्र करना भी कारे सवाब है। उन्हां दा जिक्र करेगा अल्लाह तेनू भी शाना दे देवेगा। हज़रत अली दा जिक्र करना होए ना अच्छे तरीके दे नाल याद करना है, नारे नहीं मारने, ढी ढी नहीं कहना, बू बू नहीं कहना, इहो जे नारे नहीं लगाने, बल्कि सही तरीके दे नाल नाम लिया करना। जनाब अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हो, ये अली उल मुर्तज़ा दा नाम ही इतना प्यारा है। आ सोने मुहब्बत दा बोली मारदे ना, केडा सोना लगदा है नाम अली दा, केडा प्यारा लगदा जे, केडा उच्चा लगदा है, केडा मिठा लगदा है, केडा सोना लगदा है नाम अली दा। क्यों बंगियां नू मनदा गुलाम अली दा, खैबर दा किला जिसने गिराया, हसनो हुसैन दा बाबा कहलाया। भंगी की जाने मुकाम अली दा, चरसी की जाने मुकाम अली दा, शराबी की जाने मुकाम अली दा, बस मोमन ही जाने मुकाम अली दा। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिजसा अहलल बैत व युताहिरकुम तत्हीरा। नबी दे अहले बैत दे अंदर जनाब अली उल मुर्तज़ा शामिल ने। जनाब अली तो बाद जनाब हसन रज़ी अल्लाह तआला अन्हो ये भी अहले बैत दे अंदर शामिल ने। इन्हां दी भी बड़ी शान है, इन्हां दा इतना मुकाम है। आ तेनू सुनावा। एक दिन ना मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद
درود شریف پڑھ لیا کرو۔ جمعے دے اندر درود شریف پڑھن دی کوئی ممانعت نہیں، ویسے بولنا، حرکتاں کرنیاں، ادھر ادھر دیکھنا، یہ منع ہے۔ درود پڑھن دا کوئی ممانعت نہیں جے۔ جس وقت بھی میری زبان چوں یا میرے استاد محترم دی زبان چوں میرے پاک پیغمبر دا نام نکلے، اچھی آواز نہ درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آسمان تو جبرائیل آئے، آگے کہنے لگے محبوب سونے ہو، اللہ پاک آسمان تو بارشاں اتار دین اور مینو حکم دے دین جبریل جا جا کے بارش دے قطرے گن کے آ۔ فرمایا مینو اللہ نے اتنی طاقت دیتی، جبریل کہہ رہے جبریل میں 1 منٹ تو پہلے بارش دے قطرے گن کے اللہ نو دس سکدا۔ اللہ اتنے بارش دے قطرے نے، لیکن ایک تہاڈا امتی تہاڈی ذات تے جس وقت درود پاک پڑھدا ہے اللہ اندے تے رحمت دا چھٹا ماردا ہے۔ سیدنا جبریل کہندے محبوبہ او قطرے میرے کول نہیں جے گنے جاندے، اس واسطے جدوں بھی مصطفیٰ دا نام آئے اچھی درود پڑھیا کرو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پاک پیغمبر اپنے گھر دے اندر بیٹھے نے، جناب سیدنا حسن نو پکڑ کے تے مصطفیٰ نے ران تے بٹھا لیا، لات تے بٹھا کے آقا فرماندے نے ہاذا ابنی سیدن، او لوگو میرا حسن پتر جڑا اے سید ہے، اے سردار جے، اے سردار ہے، قربان جاواں نبی دے یاراں کولوں۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آیا کر دینا بازار دے اندر، سیدنا حسن نو ویکھ کے تے نیچے بیٹھ جایا کر دینا، بازو کھول لین دے جناب حسن واسطے، بازو کھول کے جناب حسن نو سینے دے نال لگا لین دینا، آندے نے میرا سید آ گیا، میرا سردار آ گیا۔ صحابہ کہن لگے ابو ہریرہ عمر دے اندر تے تسی زیادہ ہو، عمر تہاڈی بہت زیادہ ہے، لیکن حسن واسطے اتنا احترام کیوں کردے ہو؟ حضرت ابو ہریرہ فرماندے نے جندا احترام میرے پاک پیغمبر کرن ابو ہریرہ کیوں نہ کرے؟ یہ اہل بیت ہے جنہ دی عزت میرے مصطفیٰ کرتے نے۔ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ عصر دی نماز پڑھ کے باہر نکلے تو دیکھیا جناب حسن رضی اللہ تعالیٰ سامنے آئے۔ حضرت ابو بکر فرماندے نے علی پیاریو یہ تہاڈا جڑا بیٹا ہے نا دی شکل تہاڈے نال نہیں ملدی۔ حضرت علی فرمان لگے ابو بکر جی کندے نال ملدی ہے؟ فرمایا ان دی شکل ملدی ہے تے میرے پاک محمد دے نال ملدی ہے۔ یہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نے جنہاں نو میرے مصطفیٰ نے فرمایا سی اے جنت دے نوجواناں دے سردار ہون گے، یہ جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب حسن تو بعد جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جڑے اہل بیت دے اندر شامل نے، اور تذکرہ اہل بیت دا ہوئے جناب حسین دا تذکرہ نہ ہوئے اللہ دی قسم بیان مکمل نہیں جے۔ جناب حسین دا تذکرہ کران گے پھر اپنے بات نو اختتام دی طرف لے کے چلان گے۔ یہ کون؟ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا مدینے دے اندر بیٹھے نے، میرے پاک پیغمبر دے گھرے پیغام آ گیا، محبوب پیاریو اللہ پاک نے تہاڈی بیٹی نو بیٹا عطا فرما دیتا ہے۔ میرے مصطفیٰ چل دے نا اپنی بیٹی دے گھرے پہنچ جاندے نے۔ آقا فرماندے نے علی پیاریو نام کی سوچیا جے؟ حضرت علی فرماندے نے حرب سوچیا ہے۔ آقا فرماندے علی حرب نہیں رکھنا، اندہ نام حسین رکھنا ہے۔ آ تیری محبت نو برقرار رکھ دیواں، تو یہ نہ آکھی کسے نے دسیا نہیں سی، ایک اللہ پاک نے ایک نبی دا نام رکھیا، او نبی اپنے اللہ دے اگے ہاتھ چوک لینے، آندے نے اللہ سونیا ایک پتر عطا فرما دے۔ میں بھی دعا کردہ اللہ اس مسجد دے اندر جتنے آئے نے اللہ جنہ کول بیٹے کوئی نہیں مالکہ بیٹے عطا فرما دے۔ اللہ جنہ نو اولاد نہیں دیتی مولا اولاد دے دینا۔ اللہ تیرے دربار چ کمی کوئی نہیں،
اللہ اپنی رحمت کر کے نورینہ اولاد دے دینا۔ ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین، اللہ نیک بیٹے عطا فرما دینا۔ اللہ دا نبی ہے تے دعا کر رہے جے، یار عقیدے دی بھی اصلاح کر لو نا۔ اللہ تو علاوہ کوئی پتر نہیں جے دے سکدا، اللہ تو علاوہ کوئی کچھ نہیں جے کر سکدا۔ دیاں دے وے تے تاں میرا اللہ، پتر دے وے تے تاں میرا اللہ، نہ دے وے تے تاں میرے اللہ دے اختیار دے اندر ہے۔ نبی نے ہاتھ چکنے آندے نے اللہ بیٹا دے دے، اللہ پتر دے دے، اللہ نے بیٹا عطا فرما دیتا۔ اللہ فرماندے نے او میرے نبی یہ میری گل بھی سن لے، بیٹا دین لگا واں نام بھی میں رکھاں گا۔ اللہ جی تسی نام رکھنا؟ فرمایا ہاں میں دا نام یحییٰ رکھ دیتا ہے۔ قاری صاحب موجود نے، اللہ پاک نے قرآن دے اندر دسیا میں دا نام یحییٰ رکھیا ہے۔ جن دا نام اللہ پاک نے رکھیا ہے وہ لوگاں دا نبی بن گیا ہے، جن دا نام رسول اللہ نے رکھیا ہے وہ جنت دے نوجواناں دا سردار بن گیا ہے۔ آقا فرماندے علی دا نام حرب نہیں رکھنا، دا نام کی رکھنا ہے حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ میرے پاک پیغمبر علیہ السلام دے دیوانے پروانے، میرے مصطفیٰ دے لاڈلے حسین رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام ممبر تے بیٹھے خطبہ دے رہے، جناب حسن و حسین آئے، میرے پاک پیغمبر نے خطبہ چھوڑ دیتا۔ اتنی شان ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی، اتنا مقام ہے جناب حسنین کریمین دا، اے او جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے میرے مصطفیٰ نے فرمایا، آقا نا ایک دن بیٹھے اپنے صحابہ دے اندر، اے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ آئے تے میرے مصطفیٰ نے انہوں سونگنا شروع کر دیتا۔ صحابہ کہنے لگے محبوب پیارے ہو کیوں سونگ رہے ہو؟ آقا فرماندے نے ریحانہ تایا، منو اللہ نے دس دیتا ہے اے جنت دے پھول نے، اے میرے حسن و حسین جنت دے پھول نے، انہاں وچوں منو خوشبو آندی ہے میں تاں سونگدا پیا۔ اے او جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نے، اے بھی اہل بیت دے اندر شامل نے۔ اللہ اکبر اللہ۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، نبی جی دے اس گھرانے دی نہیں ملدی مثالے، رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، کربل چ سر نو کٹانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، اللہ نے انہوں دتیاں شاناں، اللہ نے انہوں دتیاں شاناں، سارا جگ ہے اس دا دیوانہ، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثالے، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین سی مسجد آئے، آقا پکڑ کے کول بٹھائے، حسن و حسین سی مسجد آئے، آقا پکڑ کے کول بٹھائے، ممبر تے پاس بٹھانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین نو لگی پیاسے، آئے دونوں آقا دے پاسے، حسن و حسین نو لگی پیاسے، آئے دونوں آقا دے پاسے، دونوں نو زبان چسانے دی نہیں ملدی مثالے، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، انما
یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے کی فرمایا، سونیا میں تیرے اہل بیت نو پاک کر دیتا ہے۔ آئے اپنے ذہن دے اندر بٹھا کے لے جاؤ آج دا جمعہ کہ اہل بیت دے اندر نبی دیاں بیویاں شامل نے، نبی دیاں بیٹیاں شامل نے، جناب علی المرتضیٰ، حضرت حسن و حسین سارے اہل بیت دے اندر شامل نے۔ یہ کون؟ جناب حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن نہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گھروں نکلے تے اپنی بیٹی والے ٹور پہ، گھروں نکلے تے اپنی بیٹی والے۔ او بزرگو، اللہ دا واسطہ اپنی بیٹیاں دے گھرے جایا کرو، یہ میرے مصطفیٰ دی سنت ہے۔ اپنی بیٹیاں دی جا کے خیر و خیریت پوچھنا میرے پاک پیغمبر دی سنت جے۔ جایا کرو اپنی بیٹیاں دے گھر، اپنی بہناں دے گھر جایا کرو۔ اللہ دا واسطہ نکیاں نکیاں گلاں تو یار کیوں لڑائیاں پا کے جھگڑے پا کے بیٹھ گئے ہو؟ جایا کرو اپنے بہن بھائیاں دے دروازیاں تے۔ جڑا بندہ جوڑدا ہے، میرے پاک پیغمبر نے فرمایا میں محمد لکھ کے دے دینا، جڑا بندہ کسی نو جوڑے گا میں انہوں جنت دی ضمانت دینا ہاں۔ کیوں یار نکیاں نکیاں گلاں تو بہنا بھائیاں نو چھڑ دیتا؟ کیوں تسی گلے شکوے پال کے بیٹھ گئے جے؟ نہ پالیا کرو، جایا کرو اپنے بہناں دے دروازیاں تے، اپنی بیٹیاں دے دروازیاں تے۔ میرے مصطفیٰ علیہ الصلاۃ والسلام جس وقت اپنی بیٹی دے دروازے تے پہنچے تے جناب حسن بھی رو رہے، جناب حسین بھی رو رہے نے۔ میرے پاک پیغمبر نے دروازے دے اُتے دستک دیتی، پتہ تے چل ہی جاندا سی مصطفیٰ جڑی گلی چوں لنگدے سن نا اتوں خوشبوواں دے ہلے آندے سن۔ اللہ تعالیٰ مکے مدینے لے جائے نا، اج بھی اتنے خوشبوواں آندیاں نے، مکے مدینے دے اندر اج بھی خوشبوواں ملدیاں نے۔ یہ میرے مصطفیٰ دے پسینے دے کمال نے، اج بھی اتنے خوشبوواں ملدیاں نے۔ میرے مصطفیٰ فرمان لگے، آقا پوچھدے نے بیٹا فاطمہ اے حسن و حسین رو رہے نے، میرے کولوں برداشت نہیں ہوندا، گل کی اے پترا بچے کیوں رو رہے نے؟ ماں جی فاطمہ آندیاں نے ابا جان گھر دے اندر کھان نو چیز کوئی نہیں، پانی بھی کوئی نہیں ہے گھر دے اندر، یار تیرے کول اللہ دیاں کنیاں وڈیاں نعمتاں نے، انیاں نعمتاں کھا کے تے پھر بھی اللہ دے گلے کردا ہے، رب نے کی کچھ نہیں تینوں دتا تاویں تو اللہ دے شکوے کردا ہے۔ گھرانہ ویک میرے مصطفیٰ دا، گھر میرے پاک پیغمبر دا ہی، میرے مصطفیٰ دے گھر دے اندر پانی پین نو کوئی نہیں ہو، اللہ چاہے تے اوتھے کنویں لا دے پانیاں دے، اللہ چاہے تے جیویں کر دے، لیکن مصطفیٰ نے دعا کیتی اللہ یتیماں دے وچوں اٹھائی، غریباں دے وچوں اٹھائی نا، یار تینوں غریب چنگے کیوں نہیں لگ دے، تینوں یتیم چنگے کیوں نہیں لگ دے؟ رکھیا کرنا کدی جا کے یتیماں دے سر تے ہاتھ نہ، کدی پیار نال شفقت نال یتیم دے سر تے ہاتھی پھیر دیا کرنا۔ اتوں آواز آندی ہو میرے بندے تو یتیم دے سر تے ہاتھ رکھ دیتا ہی، جا جننے سر تلے وال آئے نے میں انیاں نیکیاں عطا فرما دیتیاں نے۔ تینوں یتیم چنگا نہیں لگدا، ماڑا بندہ تینوں چنگا نہیں لگدا، تیرے گھرے ہر کچھ تاویں تو اللہ دا شکریہ نہیں ادا کردا۔ یار کیڑیاں نعمتاں جڑیاں رب نے تینوں نہیں دتیاں، ٹھنڈے پانی تیریاں فریجاں دے اندر نے تو تاویں رب دے گلے کردا ہے، سالن تیرے گھرے ودیا پھردا ہے تاویں تو رب دے گلے کردا ہے، رزق تیرے گھر دے اندر سال دے دانے نے تاویں تو رب دے گلے کردا ہے۔ کیوں تینوں اللہ دا شکریہ ادا کرنا نہیں آندا؟ اے میرے پاک پیغمبر دا گھر ہی تے پانی پین نو کوئی نہیں ہو۔ آقا فرماندے نے بیٹا کیوں رو رہے نے؟ میرے پاک پیغمبر دی بیٹی فرماندی ابا جان گھر دے اندر پانی کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر نے جناب حسن نو پکڑ لیا، اپنی زبان نکالیے جناب حسن دے منہ دے اندر ڈال دیتی ہے۔ میرے مصطفیٰ دے نواسے نے جناب حسن نے زبان نو چوسیا ہے تے اللہ نے پیاس ہی ختم فرما دیتی ہے۔ پھر جناب حسین نو پکڑیا میرے مصطفیٰ نے، اپنی زبان چسوائی، اس وقت مصطفیٰ دے نواسے نے زبان چوسی، اللہ نے انہاں دی بھی پیاس ختم کر دیتی۔ یارو اللہ دا واسطہ ہے، اہل بیت دی قدر کرو،
اپنے رشتہ داراں دی قدر کرو، اپنے بہن بھائیاں دی قدر کرو، بزرگو اپنی بیٹیاں دی قدر کرو، بیٹیاں نو دیا کرو، انہاں دے دروازے تے جایا کرو، اللہ کولو دعا کرو اللہ سنو اپنی بیٹیاں دے نال رشتہ داراں دے نال قائم رہن دی محبت رکھن دی توفیق عطا فرمائے۔ جو کچھ سنیا ہے اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔